दुआ मांगी। اے قادر مطلق اور ازلی خدا، تو نے چاہا کہ کل کائنات کے بادشاہ تیرے پیارے بیٹے ہی میں تمام چیزیں بحال کی جائیں۔ اپنی شفقت سے عطا کر کہ ساری خلقت غلامی سے رہائی پا کر تجھ عظیم مالک کی خدمت اور عبادت کرے اور لگاتار تیری حمد و ستائش کرے۔ مسیح ہمارے خداوند کے وسیلے سے جو تیرے ساتھ روح جو جنگ بچ ہے زوراور او بادشاہ جیسا ہے، رب خداوند بادشاہ ہے، او جلالا بادشاہ ہے۔ رب خداوند بادشاہ ہے، او جلالا بادشاہ ہے۔ بادشاہ کون ہے، کون بادشاہ کا ماتا؟ سب جو جنگ جو جنگ بچ ہے زوراور او بادشاہ جیسا ہے جو بادلوں کے ساتھ آتا ہے اور ہر ایک آنکھ اس کو دیکھے گی۔ بادشاہ کون ہے، کون بادشاہ کا ماتا؟ سب جو جنگ بچ ہے زوراور او بادشاہ جیسا اس وقت پلاطس پھر قلعے میں داخل ہوا اور یسوع کو بلا کر اس سے کہا، کیا تو یہودیوں کا بادشاہ ہے؟ یسوع نے جواب دیا کہ تو یہ بات آپ ہی کہتا ہے یا کہ اوروں نے میرے حق میں تجھ سے کہی ہے؟ پلاطس نے جواب دیا، کیا میں یہودی ہوں؟ تیری ہی قوم اور سردار کاہنوں نے تجھ کو میرے حوالے کیا ہے، تو نے کیا کیا ہے؟ یسوع نے جواب دیا کہ میری بادشاہی اس دنیا کی نہیں۔ اگر میری بادشاہی اس دنیا کی ہوتی تو میرے قاتل لڑائی کرتے تاکہ میں یہودیوں کے حوالے نہ کیا جاتا، مگر میری بادشاہی یہاں کی نہیں۔ تب پلاطس نے اس سے کہا، کیا تو بادشاہ ہے؟ یسوع نے جواب دیا، تو خود کہتا ہے کہ میں بادشاہ ہوں۔ میں اس لیے پیدا ہوا اور اس واسطے دنیا میں آیا ہوں کہ حق کی گواہی دوں۔ جو کوئی حق کا ہے وہ میری آواز سچے میرے بہنوں بھراؤں بزرگوں پیارے بچوں، آج پیغام تو پہلا میری طرف بابو جی کی طرف ہوتا ہے، سارے خداوند یسوع مسیح بادشاہ نے بادشاہی بہت بہت مبارک۔ مسیح میرے عزیزوں، آج عظیم خداوند خدا عظیم الشان بادشاہ کی عید مناتے ہوئے خداوند نے کلام جو ہوتی بادشاہ کے بارے سیکھ رہے ہیں اور عید جڑی آج اسی منانے ਇਹਦਾ ਆਗਾਜ਼ ਜਿਹੜਾ ਹੈ ਇਹ 1925 ਚ ਹੋਇਆ। ਅੱਜ ਅਗਰ ਅਸੀਂ ਕੈਲਕੂਲੇਟ ਕਰੀਏ ਤੇ 96 ਇਹ ਈਦ ਮਨਾਈ ਜਾ ਰਹੀ
اور اس عید کی ضرورت کیوں پیش آئی جدو پہلی جگہ عظیم جاگرے سی تے ہر کوئی دنیا دے بادشاہ ایک دوسرے کو نیچا دکھانا چاہتے سے ہر کوئی اپنے آپ کو طاقتور ثابت کرنا چاہتا اور دنیا کو تباہ تے برباد کرن دی موڑ تک آگے سی کہ کس طریقے نال اپنے آپ کو سپر پاور اور دوسریاں کو حقیر دینا چاہتا اور لوکاں کو غلامی اور اسیری دے وچ لے کے آئے بابا اعظم نے رویا دیکھی اور خداوند کولوں روچے ہدایت پا کے اس عید دا اعلان 1925 چ کیتا کہ دنیا دے بادشاہ اپنی جگہ تھے لیکن خداوند یسوع مسیح بادشاہ دا بادشاہ دنیا چ شہنشاہ نہیں لیکن یسوع شہنشاہ دا شہنشاہ اس واسطے وہ ساڑھے سامنے خداوند یسوع مسیح بادشاہ ہے اور ان دے منشور نو پیش کرتا ہے کہ خداوند یسوع مسیح عظیم الشان بادشاہ ہے اور ان دی بادشاہی دا آخر نے اور اسی طرح اگر پرانے عہد نامے چ دیکھیے تے اوتھے اسی مختلف صحابے انبیاء دے وچ دیکھتے ہیں پاویں سیموئیل اشعیا ارمیا یا آج کی تلاوت دے وچ دانیل نبی خداوند خدا دی بادشاہ ہون دی تصدیق کرتے ہیں کہ ان دی بادشاہی دا آخر نہ ہوگا اور آج دی پہلی تلاوت دے وچ دانیل نبی ایک رویا دیکھتا ہے اور کی دیکھتا ہے کہ اس وقت میں نے رات کے رویا میں نظر کی تو کیا دیکھتا ہوں کہ ایک شخص ابن انسان کی مانند آسمان کے بادلوں کے ساتھ آیا اور وہ قدیم ایام تک پہنچا اور اس کے حضور لایا گیا اور حکومت اور عظمت اور مملکت اس کے سپرد کی گئی تاکہ تمام قومیں امتیں اور زبانیں اس کی خدمت گزار ہوں اور اس کی حکومت ابدی اور لازوال حکومت ہے اور اس کی مملکت غیر پانی ہوگی اسی چلے سے جدو یہ رویا دانیل نبی دیکھتا ہے خداوند یسوع مسیح دے حوالے نال کہ ان دی مملکت ان دی حکومت ابدی تے لازوال ہے ان دی حکومت لازوال ہے تے ان دے بعد اگلے دن اور اگلے چیپٹرز دے وچ اسی دیکھنے ہاں کہ وہ چار حوانہ دا ذکر کرتا ہے اس ویلے دے بادشاہ کہ جڑے لوکاں تے ظلم و ستم کرتے ہیں وہ بادشاہ چاہے بابل دا ہے اور چاہے وہ فارس بادشاہ یا یونان دے بادشاہ اس بادشاہ دا ذکر کرتا ہے کہ کیویں لوکاں کو گناہ دی دلدل چ وہ پھساندے اور کیویں انہاں کو اسیری تے غلامی چ لے آندے لیکن یہ بادشاہ تباہ تے برباد کیتے جان گے اور حقیقی بادشاہ آگے گا اور ابن انسان بادلوں دے پچھلے اتوار بھی اسی خداوند یسوع مسیح دی آمد ثانی تھی دے غور خوش کیتا کہ کیویں وہ آوے گا اور کیویں لوگ ہوا چ اٹھ کے ان دا استقبال کرن گے اور آج دانیل نبی جڑا ہے وہ کہندا ہے ابن انسان ایک شخص ابن انسان دی مانند با آسمان دے بادلاں تو آندا ہے ان دے جڑے قدیم ایام تک پہنچے گا اور ان دی حکومت دا آخر نہ ہوئے اور آج بھی دوسری تلاوت چ جڑا ہے یوحنا وہ بھی ایک رویا دیکھتا ہے مکاشفہ دی کتاب چ کہ وہ ان دے الفا تے اومیگا ہوتا اعلان کرتا ہے کہ وہ الفا ہے وہ اومیگا ہے وہ اول ہے اور وہ آخر ہے ان دی بادشاہی دا آخر نہ ہوئے گا اور مکاشفہ دی کتاب چ خداوند یسوع مسیح دے واسطے بادشاہ دے بادشاہ خداوند دے خدا دا لقب استعمال کیتا گیا اور یوحنا انجیل نویس اپنی انجیل دے پہلے باب چ اس چیز دی جویں مکاشفہ چ لکھیا وہ الفا ہے اور یوحنا انجیل نویس کہندا ہے ابتدا چ کلام سی اور کلام خدا دے نال سی اور کلام خدا سی کہ وہ ابتدا تو اول اور اس طرح خداوند دی بادشاہی دا کوئی حد نہیں مسیح چ میرے عزیزو خداوند خدا آج ساری زندگی دا بادشاہ ہوندا ہے اور آج اسی وہ دی بادشاہی تے غور خوش کر اگر انجیل مقدس دے وچ دیکھا جائے چارہ انجیلاں مقدس دے وچ کہ 122 باری بادشاہ تے بادشاہ دا ذکر آتا ہے اور ان دے 90 بار خداوند یسوع مسیح نے جڑا ہے بادشاہ اور بادشاہ دے الفاظ استعمال کیتے 90 باری خداوند یسوع مسیح کیونکہ ان دی تعلیم دا مرکز خدا دی بادشاہ ہے اور ہر جگہ تے وہ خدا دی مرضی پورا کرتا اور خدا دی بادشاہی دی تعلیم دیتا ہے اور اس بادشاہ کا انداز بھی کی
जान भी देता है ते सर झुका के देता है। ये उनकी मोहब्बत दी इंतहा है। इस वास्ते मसीह च मेरे अजीजों खुदावंद यीशु मसीह दे बारे यूहन्ना अंजील नवीस अपने 18वें बाब से बड़ी तफसील देना और बड़ी गहरी नजर रखते हुए वो सारे सामने आज एक चीज जाहिर कर 18वें बाब से कट तो कट भी 12-14 बारी बादशाह ते बादशाह का जिक्र आया और आज भी तिलावत है जड़ा पिलातुस यीशु की कहता कि तू यहूदियों का बादशाह यीशु को सवाल करता कि तू आप ही कहने का हो रहा है क्या और फिर खुदावंद यीशु से सवाल करता पिलातुस कि तू बादशाह यीशु कहता तू आप कहने कि मैं बादशाह और इस तरह बार बार बादशाह और बादशाह का जिक्र आता है। आज खुदावंद यीशु मसीह इकरार करता है कि मैं बादशाह हूं और पिलातुस बादशाह भी इस चीज का इकरार करता है कहता है कि तू बादशाह है और यीशु कहता है कि हाँ मैं हूं तू है आप कहना है कि मैं बादशाह हूं। इस वास्ते मसीह च मेरे अजीजों खुदावंद यीशु मसीह दे बादशाह होने की तस्दीक सब तो पहला आसमान दे फरिश्ते कर जबराइल फरिश्ता मुकद्दसा मरियम दे कोल आंदा है और आके की कहता है कि खुदावंद खुदा उनके बाप दाऊद का तख्त उन देगा उनकी बादशाही का आखिर ना होए। एक देखो फरिश्ता आके जबराइल तस्दीक करता पिया है कि खुदावंद खुदा उनके बाप दाऊद का तख्त उन देगा उनकी बादशाही का आखिर ना होएगा। और फिर मजूसी मशरक तो आंदे ने और आके की कहने ने असली मशरक से सितारा देखा है यहूदियों का बादशाह जड़ा पैदा होना सी वो किथे असी आए हैं ताजो उन्हें सजदा करें। दूसरे बादशाह भी जड़े ने वो आके यीशु बादशाह जड़ा अमन ते सलामती का शहजादा है एक बच्चे के रूप में चरनी छिपी आई उन्हें आके मजूसी सजदा कर दे। इस वास्ते ये नहीं कि 3 मजूसी बल्कि कई मजूसी पता नहीं कितने बादशाह आके उन्हें सजदा करते और आज भी दुनिया के बादशाह उनके आगे झुकते हैं क्योंकि वो बादशाह का बादशाह। और फिर खुदावंद यीशु मसीह जो पिलातुस दी कचहरी चे पेश किए जाते सारी रात जुमेरात की रात उनके ते जुल्म बर्पा किया जाता मारते ने चपेड़ा मारते ने मुक्के मारते ने मुंह ते तोपते ने नबूवत का दास्तन किने मारे सरगी बेले उस बादशाह की ये अदालत आलिया च पेश किया जाता जो अदालत आलिया च पेश किया जाता है वो तो लेके फिर पिलातुस की अदालत च लिया पिलातुस की अदालत च आंदे खुदावंद यीशु मसीह दा डायलॉग सीधा मुकालमा होता है पिलातुस के नाल खुदावंद यीशु मसीह दा और पिलातुस जड़ा है वो किस अंदाज से लिखा है कि उन्हें अर्गवानी लिबास उन्हें पहनाया अर्गवानी लिबास बादशाह का निशान कि पहले उन्हें लिबास बादशाह पहना के उन्हें सिर ते कन्या का ताज रख के उन्हें पिलातुस के आगे पेश कर दे और रस्ते च ठट्ठे लाते हैं उनके मुंह ते चपेड़ा मारते हैं थूकते हैं और इंसल्ट करते हैं बेइज्जती करते हैं और मजाक करते हैं क्या यहूदियों के बादशाह सलाम झुक के सलाम करते हैं ये अपने को मजाक करते हैं लेकिन इतना नहीं पता कि आज जो उसी बादशाह पिलातुस कहते वो यीशु का ऐलान करने वाला यीशु का ऐलान करने वाला और अर्गवानी लिबास पहनाया कन्या का ताज उनके सिर पे और की करने फर्श मुकल्लम मस्जिद अदालत फर्श मुकल्लम मस्जिद अदालत एक वो जगह है जिथे बादशाह पिलातुस बादशाह बैठ के इंसाफ करता है अपनी अदालत की जगह थी जिथे बादशाह ऐलान करता है और वो हो जाता है और बादशाह के मुंह जो लफ्ज निकले वो पत्थर पे लकीर और इस वास्ते लिखा है कि अर्गवानी लिबास पहनाया है उनके सिर पे कन्या का ताज है और वो फर्श मुकल्लम मस्जिद अदालत की अंदाज देखो और छठी घड़ी ये वो घड़ी है जिथे ऐलान किया जाता है फैसला किया जाता है छठी घड़ी एक फैसलियों की घड़ी और बादशाह पिलातुस बादशाह किसी और नहीं कहता कि वजीरा के तू आके देख बल्कि आप अपनी सीट पे अपने तख्त पे बैठ के की लिखता है यहूदियों का बादशाह। जब सोचने वाली गाली है पिलातुस बादशाह पिलातुस हुक्मरान की लिखता है यहूदियों का बादशाह अपने तख्त पे बैठ के अपने सामने है कलम पेन लेके यहूदियों का बादशाह और आके यहूदी की कहते हैं
اے نہ لکھ اے اندا جرم نہیں بنتا اے تے تو اوندا اعلان کرنا پے کہ یہودیاں دا بادشاہ بلکہ اے لکھ کی کہندے سی یہودی کہ اے لکھ کہ اے کہندا سی خدا یسوع مسیح کہندا سی کہ میں یہودیاں دا بادشاہ تے پلاطس کی کہندا ہے میں جو لکھیا سو لکھیا بادشاہ چیز جڑی ہے دلچسپ چیز لوکی اوندے تے جرم لکھنا چاہتے ہیں کہ اینے ایک غلطی ایک گناہ کیتا ہے اوندا جرم لکھ لیکن پلاطس بادشاہ اوندا اعلان کرتا ہے لوکی اوندا جرم دیکھنا چاہتے ہیں لیکن پلاطس ایک بادشاہ دیکھو فرش مکلم مسئلہ عدالت اس جگہ تے کھلو کے ایک بادشاہ دوسرے بادشاہ کا اعلان کر سکتا ہے ایک بادشاہ دوسرے بادشاہ کا اعلان کرتا ہے اور یہ پلاطس اعلان کرتا ہے کہ تو یہودیاں دا بادشاہ ہے تو یہودیاں دا بادشاہ ہے دیکھو یہودیاں دا بادشاہ دیکھو تیارا بادشاہ یہ اعلان ہو جاتا ہے لوگی اندہ جرم لگتے پھرتے نہیں کہ بادشاہ اندہ اعلان کرتا پہ ہے کہ یہ تیارا بادشاہ ہے یہ خداوند یسوع مسیح دا خوبصورت انداز خداوند یسوع مسیح نے جو کیا کہتا ہے کہ تو بادشاہ ہے یسوع کہتا ہے تو آپ کے دن مسیح چے میرے عزیزو آج خداوند یسوع مسیح انجیل مقدس سے بیچ اپنے بادشاہ ہونے دا اقرار کرتا ہے اور سانو سارے میں اپنے بادشاہ چے دعوت دیتا ہے مسیح چے میرے عزیزو خداوند یسوع مسیح دی زندگی دے بیچ انہیں ہمیشہ باپ دی مرضی پورا کرتا ہے ہر ویلے آسمان دی گل کیتی خدا دی بادشاہ دی گل کیتی اپنی تعلیم سے کیا کہ پہلے ڈھونڈو تم اس کی بادشاہی تو پھر ساری چیزیں تم کو ملتی جائیں اور جڑی دعا بھی سکھائی ان دی چ بھی کیا یور کingdom کم تیری بادشاہی آئے دعا دے وچ بھی کہ ان دی بادشاہی نو لبو پہلے ڈھونڈو تم اس کی بادشاہی تو پھر ساری چیزیں تم کو ملتی جائیں آج دی دنیا دے لوگ ساری عمر جائیداداں پیسے اور ناچ کٹھا کرن تے لا دیندے کہ اسی کار بنا لیے اسی جائیداد کٹھی کر لیے اسی مال دولت کٹھی کر لیے اور آخری عمریں رب جپنے روزری پڑھ دینے دعاواں کر رہے مسیح چے میرے عزیزو آج یسوع بادشاہ کی دے وہ کہندا ہے پہلے تسی اون دی بادشاہی لبو پہلے ڈھونڈو تم اس کی بادشاہی تو پھر ساری چیزیں ملتی جائیں پہلے انہوں تے لب کے دیکھیے تے پھر دیکھو وہ بادشاہ دا بادشاہ وہ شہنشاہ دا شہنشاہ وہ دے در تے کسی چیز کی کھوڑ نہیں وہ تے آپ کہندا ہے منگو تے تیار کیتا جائے گا ڈھونڈو تو پاؤ گے کھٹکھٹاؤ تو تمہارے لیے کھولا جائے ایک باری مانگ کے تے دیکھو کھٹکھٹا کے تے دیکھو ایک باری انہوں تلاش کر کے دیکھو نہ لبے گا تے پھر کہنا مسیح چے میرے عزیزو وہ شہنشاہ دا شہنشاہ ہے ان دے کار چے کسی چیز کی کھوڑ نہیں اگر تھوڑا ہے تے ساڑی تڑپ ساڑی پیاس ساڑی عقیدت ساڑی ایمان چ انہیں اینا کیا ہے کہ اگر تیارے اندر رائی دے دانے دے برابر بھی ایمان ہوئے تے تسی بڑے تو بڑے معجزات کر سکتے اس واسطے مسیح چ میرے عزیزو آج اسی ان دی بادشاہ کے واسطے بلائی جانے دنیا دے بادشاہ اپنی رعایا میں اپنے لوگوں کو اگے لا کے مروا دیتے کبھی بھی کوئی بادشاہ اگے لا کے نہیں لڑیا کہ چلو میں اپنے لوگوں کو چاہتا دنیا چے بہت بادشاہ ہے بادشاہ دا بادشاہ یسوع بادشاہ جنہیں اپنے لوگوں کو بچان کی خاطر اپنی جان کا نذرانہ دیتا اپنے آپ کو قربان کیتا انہیں اپنے آپ کو توڑیا تاکہ سانو سب اکٹھا کرنا وہ اپنے آپ کو قربان کرتا ہے تاکہ اسے زندگی پائیے تے کسرت چکائے یسوع جدو مر کے جیتا ہے اور آسمان تے جاتا ہے اے اوندا سعود ہے اون دی تاج پوشی باپ بیٹے دی تاج پوشی کرتا ہے باپ بیٹے دے سر تے تاج رکھتا ہے کیونکہ دونوں جہاناں دا بادشاہ ہے مسیح چے میرے عزیزو یہودی لوگ یسوع نو سولی تے چاڑ کے سوچدے نے اسی یسوع نو مار دیتا اسی یسوع نو ہرا دیتا لیکن وہ بادشاہاں دا بادشاہ ہے وہ کیویں ہار سکتا ہے وہ کیویں مر سکتا ہے یہودی لوگ ہسدے سی یسوع مر کے جیت گیا ہے ہار کے جیت گیا ہے اسی ہار کے جیتن والے لوگ مر کے جیتن والے لوگ اس واسطے مسیح چے میرے عزیزو خداوند یسوع مسیح دی صلیب دے اوتے اوندا اعلان کیتا گیا ہے یہودیوں کا بادشاہ دیکھو صلیب دے اوتے کچھ لوگ JNRJ پڑھتے ہیں اور کچھ لوگ INRI لیکن حقیقت سے ایدہ ترجمہ کی عبرانی زبان سے یونانی سے اور
اور لیٹن دے وچ جسوس نازرینو ریکس جودیو خداوند یسوع مسیح یہودیاں دا بادشاہ یسوع نازرینو ریکس جودیاں یسوع یہودیاں دا بادشاہ اے اوندا اعلان ہے کہ وہ بادشاہ ہے بادشاہاں دا بادشاہ ہے اس واسطے ہر صلیب دے اوتے تسی یسوع دا اے لقب دیکھو گے کہ جڑا پلاطس بادشاہ نے اپنے تخت پہ بیٹھ کے ان کا اعلان کیتا کہ دیکھو تیرا بادشاہ اور آج دیکھو صلیب تے وہ بادشاہ مسیح چے میرے عزیزو خداوند یسوع مسیح جڑا ہے ان دا منشور تے دنیا دے بادشاہ کا منشور ہے اے جو الیکشن ہون والے سی نا اپنی پارٹی دے لوگ منشور دیتے سی اسی اے کر داں گے اسی وہ کر داں گے نوکریاں دے داں گے بل کٹ کر داں گے پتہ نہیں کیڑے کرے لیکن وعدے کیتے تے وعدے بھول گئے وعدے کیتے تے وعدے بھول گئے میں دنیا دے بادشاہاں دے نال اس عظیم ہستی نوں کبھی بھی نہیں جوڑا لیکن ایک سمپل مثال دین واسطے یسوع شہنشاہ دا شہنشاہ انہیں جو کیا انہیں کر کے دکھایا وہ دیکھو اپنی زندگی چ کہندا سی نا اپنے دشمن خیر چاہو اپنے ہندوستان والے واسطے دعا کرو اور صلیب تے مردیاں ہویا انہیں کر کے دکھایا لوکاں نے ظلم ٹایا ان سولی تے چاڑ دیتا وہ مردیاں ہویا بھی کی کہندا ہے اے باپ ان کو معاف کر نہیں جانتے کہ کیا کرتے یسوع دی بادشاہی دا منشور معافی دا منشور کہ وہ صلیب تے مردیاں ہویا ساڈے گناہاں دی معافی واسطے باپ کولوں سفارش کردا ان دی بادشاہی دا منشور محبت دا منشور وہ کہتا ہے اس تو بد کے پیار کوئی نہیں کرتا کہ اپنی جان اپنے دوستوں واسطے دے دے یسوع دی بادشاہی دا منشور امن تے سلامتی دا مسیح چے میرے عزیزو وہ پاکیزگی دی بادشاہ فضل دی بادشاہ اور اس واسطے انصاف دی بادشاہ اور اس واسطے اسی ان بادشاہاں دا بادشاہ کہنے ہیں کیونکہ وہ ساری زندگی دا بادشاہ دونوں جہاناں دا بادشاہ اس واسطے وہ سانوں بلانا ہے کہ اسی ان دی بادشاہ چ آئیے زندگی پائیے تے کثرت نال پائیے مسیح چ میرے عزیزو خداوند یسوع مسیح جڑے نے وہ سانوں بلاتے ہیں اپنی بادشاہ چ وہ سارے دکھ نوں مصیبتاں نوں پریشانیاں نوں جاندے اس واسطے اج وہ پکار دے اے بوجھ سے تکلیفاں دو میرے پاس آؤ ہن اپنی زندگی دا حساب لائے کنے دکھ پریشانیاں بیماریاں مشکلات چ پھسے ہوئے انہیں سانوں نہیں بھولیا سانوں رد نہیں کیتا سانوں حقیر نہیں جانے مسیح چ میرے عزیزو اپنے کول بلاتا ہے کیوں میرے کول آؤ تے میرے کول سیکھو میں حلیم تے دل دا پروتا تے جویں میں حلیم تے دل دا پروتا نا اونج تسی حلیم تے دل دے پروتن بنو تے پھر اپنی جاناں چ آرام پاؤ وہ اپنی بادشاہ چ سانوں حلیمی فروتنی کا سبب دیتا ہے تاکہ اسی آرام پائیے ہر دکھ تکلیف بیماری مشکل کو بچائے جائے مسیح چ میرے عزیزو خداوند یسوع مسیح نوں بادشاہاں دا بادشاہ اور فاتح بادشاہ کیا جاتا ہے فتح مند بادشاہ وہ فتح کس چیز سے انہیں پائی صلیب تے مردیاں ہویا کہتا ہے تمام ہوا اور تمام کی ہویا انہیں گناہ تے فتح پائی انہیں موت تے فتح پائی اور انہیں شیطان تے فتح پائی آج بھی اگر تسی یہودا دے بیابان چ دیکھو تے آج بھی وہ بیابان پکار اٹھے گا کہ ایتھے مسیحا نے آزمائشاں تے شیطان تے فتح پائی آج اگر اسی بھی ان دی بادشاہی کا حصہ بننا چاہتے ہیں تے خداوند سانوں نے قوت تے برکت دیتا ہے اسی آزمائش اور شیطان تے فتح پائی اپنی زندگی چو اندھیریاں نوں کڈی اپنی زندگی چو نفرت نوں دور کریے اپنی زندگی چو کدورتا نوں ختم کریے اگر کہیے کہ اسی یسوع دی بادشاہی چ آنا چاہتے لیکن اندھیرے نوں نہیں چھڈنا نفرت نوں پھیلان تو باز نہیں آنا تے پھر اسی ان دی بادشاہی چ پورا ان دی بادشاہی چ تے محبت ہے معافی ہے قبولیت ہے انصاف ہے کٹ ہے وہ اپنے آپ کو توڑ کے سب کو اکٹھا کرتا ہے وہ قربانی دیتا ہے اور اے ان دی بادشاہی کا منشور ہے تے اگر اسی بھی ان دی بادشاہی کا حصہ بننا چاہتے ہیں تے ضرور ہے اسی بھی اپنے آپ کو توڑ کے سب اکٹھا کریں قربانی دیں
ਮੁਹੱਬਤ ਵੰਡੀਏ, ਖਾਨਦਾਨ ਚ ਮੁਆਫੀ ਲੈ ਕੇ ਆਈਏ ਤਾकि ਉਹਦੇ ਮਕਬੂਲੇ ਨਸਲ ਠਹਿਰੇ। मसीह च मेरे अज़ीज़ो खुदावंद सानू प्यार करता है और बरकत देता है, इस वास्ते उन्हें गुनाह मौत के शैतान के पता पाई, वो सानू कभी भी गुनाह मौत के शैतान के कब्जे च नहीं रह देता। इस वास्ते आओ आज उस पता का जश्न करिए, उस पता का शुक्रगुजार होइए कि खुदावंद ने मौत के पता पाके सानू अपने लायक ठहराया। और जिवें अज दानियल नबी है रोया देखता है कि इब्ने इंसान जिहड़ा है वो बादलों च आंदा है, और आमदे सानी दे बारे से देख रहे हैं कि खुदावंद यीशु मसीह आवेगा, बादशाह का बादशाह, और तमाम जेड़े सो गए ने वो उठणगे और की करनगे, हवा च उड़ के उनका इस्तकबाल करनगे। असी अपने आप को उनकी बादशाही के वास्ते तैयार करें और एक दूसरे के नाल भला करके उनकी बादशाही को आपस में भी खिलाएं। आओ पहले उनकी बादशाही को अपने खानदान के अपने घर चलें, पहले ढूंढो तुम उसकी बादशाही, तो फिर सारी चीजें तुमको मिलती जाएं। आज वो शहनशाह दा शहनशाह दी शहनशाह दा ईद दा दिन है, आज असी खाली हाथ नहीं जावां, आज बरकत पाके जाओ। वो ज़कई दे घर आके कहता है आज इस घर में निजात आई। वो चोर ते डाकू नूं कहता है जेड़ा तौबा करदा है आज तू मेरे साथ परदोस नहीं होगा, क्योंकि वो शहनशाह है, वो कुछ भी कह सकता है। आज उनके आगे खाली चोलियां ले आए, जो दुआवां मुरादां इंतजामां ने उनके अगे पेश करिए, वो अपनी रहमतां दे खजाने खोले। मलाकी दी किताब च तू खुदावंद अपने खुदा दे राही अपनी मुट्ठी खोल और एक बारी आसमां वो आसमान दे दरीचे खोल के तेरी चोली पाट देगा, तेरी मुरादां पूरा करेगा। आओ आज वो सानू बरकत देना चाहता है, वो बरकत हासिल करिए और खुदा दी शुक्रगुजारी करिए। मसीह खुदावंद दे वसीले नाल आमीन।